امام علی مقام فرما دینا ہو ہمشیر میں نو ویکھ لو آخری مرتبہ دیدار کر لو پھر ویر حسین نظر نہیں آئے گا شہزادہ گلگون کبار آکے میں دوش مصطفیٰ نور نگاہ مرتضیٰ فرما دینے پھر تلاش کرو گے حسین نہیں ملے گا حسین نو آخری مرتبہ دیدار کر لو آخری زیارت کر لو علی مقام نے تیاری فرمائی امیر حمزہ دیا اپنے فرمایا کمان لئی اور حضرت مولا کائناتی تلوار لئی فرمایا نانا پاک دی دستار لئی فرمایا امیر حمزہ دی کمان لئی آپ تیار ہو گئے نے جدو حسین علی مقام تیار ہو گئے نے تیاری فرما مرد بعد سواری دے بیٹھن لگے نے خیال آیا اکبر نو بھیجے تے میں روانہ میں کیتا ہے اکبر امام محمد نو بھیجے تے روانہ میں کیتا ہے امام قاسم نو بھیجے تے روانہ میں کیتا ہے ہن میری واری آئی ہے چڑھان والا کوئی نہیں بیٹا بھی نہیں بھانجا بھی نہیں بھتیجے بھی نہیں سارے شہید ہو گئے نے شاتاں دجام نوش کر گئے نے خیمے وچوں پردہ کر کے سجدہ زینب آئیاں نے فرما دی نے ویر کوئی گل نہیں یہ اکبر نہیں کوئی بات نہیں اکاسم نہیں کوئی بات نہیں توڑے ویر نہیں کوئی بات نہیں توڑی ہمشیر موجود ہے میں تنو سوار کراماگی میں تنو چڑھاماگی سجدہ زینب نے صبر فرمایا امام علی مقام سواری دے بیٹھ گئے نے جدو امام حسین سواری دے بیٹھن لگے نے ایک اور سوار سامنے آ گیا ہے آپ نے پوچھا کتھوں آیا ہے کہتے مدینے وچوں آیا مدینہ پاک دا نام لیا ٹھنڈی سا بھری حسین نے مدینہ دا نام سنیا فرمایا او کربلا دے میدان دے اندر مدینہ پاک دا نام لین والیا تو کون ہے فرمایا بیٹی سورا دا قاصدہ خط لے کے آیا وا خط تا مضمون کیا ہے اے میرے اصغر تیرے واسطے کرتے تیار کیتے نے تیرے واسطے کپڑے کڑھائی والے تیار کیتے نے اکبر وعدہ بھول گیا ہے امام علی مقام نے سواری تو اترے نے اتر کے فرما دے نے او خط لے گئے نے آپ علی اکبر دے کول جا کے فرما دے نے او دے جستی پاک دے کول فرما دے نے او لے اکبر آئے خط سورا دا تینو یاد کرے دی اجے بھی آس ملن دی رکھ دی تیرا پتا پوچھن دی دے جواب سورا دے ابیرا حضرت آکھ سنایا تڑفی لاش علی اکبر دی اے آواز آیا بہن میں نو معاف کر دے وی بہن میں نو مات کب کر دے وی لکھے سی ویرا میں انہاں نشانہ دیان نیاں آکے ویخنیاں اتھے وعدہ کر کے گیا میں مٹ گئے نقش قدم وے ویرن میری اکھیاں لایا ساون ویکھ کے جندرے گھرانو وجے میں نو ویڑایا وے کھامن من فرمے میں نو ویڑایا وے کھامن شالا بچھڑے نبیر کسے دے تے نہ ہون نیمانیا بھینا جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام علی مقام فرما دینے اوے جان والیا آج میرے کول پانی ہوندا تے پانی پینا دا میں کوثر دا مالکا جام کوثر پلاواں گا دن قیامت اپنے ہتھاں نال کوثر تے جام پلاواں گا اج مہمان میرے کول بن کے آیا ہے میری بیٹی دا قاصد بن کے آیا ہے اج میرے کول کوئی شے نہیں تین دن تو شہزاد بھکھے پیاسے نے ادا ترجمہ کر لئیے جو حسین فرما دینے آکی سگرا نو جا کے قاصدا باپ تیرا کربل وسدی جھوک لٹا بیٹھا آکی سگرا نو جا کے قاصدا باپ تیرا کربل وسدی جھوک لٹا بیٹھا بچے آن محمد تے اکبر اصغر قاسم تے عباس کوہا بیٹھا باقی دم دا دم مہمان ہاں میں لگی پریت نو توڑ نبھا بیٹھا ساکی پورے اجام شہادت داؤ مو شوق دے نال ملا بیٹھا الوداع کرن دے بعد جناب امام علی مقام سواری دے بیٹھے نے جس سواری دے بیٹھے نے اس سواری بھی شان والی ہے جدو امام سواری دے بیٹھ گئے نے ایک پاسے ویکھیا تھلے جناب سکینہ سکینہ نے کپڑا لے کے اس سواری دی فرمایا لگام پکڑیا ہوا ہے پکڑ کے بیٹھ گئی نے فرمایا سواری چل دی نہیں جناب امام علی مقام نے زمین وال ویکھیا ہے ویکھیا تے بی بی سکینہ گھوڑے نو پکڑا ہوا ہے
پر میں سواری نہ جا سواری نہ جا میں نو یتیم کر کے نہ جا سواری نہ جا امام علی مقام نے فرمایا بیٹی اللہ تنو صبر دے وے سیدہ زینب نو بلا کے فرمایا زینب میری سکینہ دا خیال کرنا میری بیٹی دا خیال کرنا میری بیٹیہ دا خیال کرنا اس لحال دا خیال کرنا فرمایا سکینہ دا خصوصی خیال کرنا امام علی مقام تیاری فرما کے جب تا دعا دے کے جا رہے ہیں فرمایا میرے جامن دے بعد بے پردگی نہیں کرنی میرے جامن دے بعد فرمایا با ویلا نہیں کرنا میرے جامن دے بعد آپ نے اوفقا نہیں کرنی فرمایا امام علی مقام مسیحہ تا کر کے میدان کربلا وال جا رہے ہیں کون پیا جاندہ ہے لوگوں کون پیا جاندہ ہے شاہ است حسین بادشاہ است حسین بادشاہ است حسین کون شبیر وہ جس کا نانا نبی